نعرہ حیدری صلوات پڑھو بواز بلند اجازت با قرآن دے واضح ذکر شروع کرن ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اے مالک زین دے وہڑے دا تے سن مومن دی فریاد ہونا اجڑے وہڑے وس پوے ناوی جگتے اون دیما تے جڑا کفن دے آئے وچ واریا رات روندا تے کر مادا برکا یاد ہون خوشتی میں نا رات روین میرے پیر دا پتار سجا اللہم صلی اللہ محمد و آل محمد وجل فرجال محمد اسلام دے دو درباراں وچ اسلام دے دو درباراں وچ اے سائے مومن دنیات تے وے آندے ہوا جائے دل قبر حسین اسلام دے دو درباراں وچ تے دو بی بیاں کھڑیاں رہیاں تعارف کروینا ہک دھی بھی نبی دی دوجا دھی علی دی ہن دوے ماما دی او ایک ترائے گھنٹے بئی ترائے دی پورے نیروارن دینیا رہیاں جدا والیاں آن جا جا زخمی تائی قبر تے روندیاں گئیاں نو بیویاں کھڑیاں رہیاں ہی کے قد برابر جو پتہ نہ لگے نہ جو بطول گیڑی ہے 8 بیویاں تھاکے والیاں ہی کا بطول کھڑی رہی ہے ایک کمینہ دے کیا کر رہی میری سیڑا دی ہاتھ منگا رہیا ای کمینے میری سیڑ اپنے بابے دا قیمتی خط پیش کیتا ہے ای کمینے کوئی ٹکڑے کر کے زمین تے سڑ چھوڑے میری سیڑ باندھی مٹی تے بہ گئی ہے تیرا رو کے آدھے میرے پیو دا تختہ اور سبا